الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت بھائی غلام علی صاحب ان کے آگے میں گزارش کرتا ہوں کہ وہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم آ کے سنا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سنا نبی عادت لتانا سنا نبی عادت لتانا کل کائنات دی جہان آیا سنا نبی عادت سلطان آیا سنا نبیاں دا سلطان آیا کل کائنات دی جان آیا سنا مرشد مدنی میرا سنا مرشد مدنی میرا نوری تک دے جس دا چہرا نوری تک دے جس دا چہرا جڑا حق نو ہے پھیلانا کل کائنات دی جہان آیا سنا نبیاں دا سلطان آیا کل کائنات دی جہان آیا کیسا دیا کیسا دیا تر گئے بیڑے کیسا دیا تر گئے بیڑے سنا آیا میرے بیڑے سنا آیا میرے بیڑے اے رحمت دا سامان آیا کل کائنات دی جان آیا احسان بڑے سن رب دے احسان بڑے سن رب دے اے پاک محمد سب دے اے پاک محمد سب دے دکھ درد جہان دونڈان آیا کل کائنات دی جان آیا سنا نبیاں دا سنا نبیاں دا سلطان آیا کل کائنات دی جان آیا جدو حاکم آقا آئے جدو حاکم آقا آئے سب دیاں شکر منائے سب دیاں شکر منائے سنا روندیاں نوں گل لان آیا کل کائنات دی جان آیا سنا نبیاں دا سلطان آیا کل کائنات دی جان آیا اسلام ماشاءاللہ